رنگ شاہ بخاری رحمت اللہ علیہ تو جلدی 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 تے مڑا لی دی بارگاہ ہے سبحان اللہ ٹھیک ہے نا تے جس نو او ہتھ یاد نہیں جڑا میرے نبی وی کھا گیا سبحان اللہ ائی ائی ہتھ اٹھا کر کے من کن تو مولا فازا علی مولا جی او ہتھ یاد نہیں تے ان ہتھ دی مڑ ویلیو کاہی نہیں اے اج دے پیراں دے ہتھاں دی تے ویلیو بننی تاں جو او ہتھ یاد ہوے سمجھ آندی شک پوچھلا غوث کتب ابدال کول پوچھلا اج ویر دے شان جے تے کول پوچھلا اونوں پتہ ہے کہ او ولی بنے ہی تاں ہے بے شک تے میں او پیر بنایا ہے جڑا سارے دا پیر ٹھیک ہے اور میں دساں کیڑا پیر بنایا جڑا کعبہ دے وچ جمعے Yeah.
پیر سید جعفر علی شاہ صاحب پیر رضم شاہ صاحب اے اتھو گل کیتی اے جتھو اسی اجازت لے کے ٹریا سی اساں سائیں ہن مشی کردے پئے ہیں تیرے سونے بچڑے دی بارگاہ جاواں ٹھیک ہے نا ہن میں اوتھے لے جاواں ٹھیک ہے اے گل میں اودی کیتی اے جتھو اسی اجازت لئی ہیں ٹھیک ہے نا تے مڑ ٹریا ہے تقریبا روزے تو روزے تائیں 110 کلومیٹر ہے ٹھیک ہے ماشاءاللہ اساں نال ہور زبان وچ بیٹھے آواز ہم دی پئی سودا بیٹھا ماشاءاللہ بڑی گل ہے اے جویں جویں میں اوتھے گل کروں اور گل ذرا ذہن بیدار کرنا ہے سبحان اللہ جدن ہویا نا 10 محرم اتنی شدید گرمی آئی ہن بھی گرمی آئی اسا جڑا نہیں مشی کیتی ہن جان دین عجیب عراق دی گرمی بڑی عجیب گرمی ہے اے ساڈی گرمی نہیں لکڑ طرح زبان ہو جاندی ہے اگر 10 منٹ پانی نہ لبے اتنی شدید گرمی جڑے سفر کر آئے نا انہوں نے پتا ہے لیکن اتھے انتظام اتنا آئی مولا حسین دا لنگر دا اہتمام اتنا آئی کہ اگلے تس لگنی نہیں دتی اے اس پیاسے دا صدقہ جن نو ترے دے امت پانی نہیں دتا لیکن پتا لگدا ہے کہ 10 منٹ تک پانی نہ پیویا زبان لکڑ دی ہو جاندی آئی تے میں صدقے جاواں اس رسول دی جسم تے ٹرن والے حسین تے سبحان اللہ نبی دی زبان چوسن والے حسین تے صدقے جاواں اسی وجہ نے کہ مولا علی اکبر آکھیا کہ بابا میں پیاس کدی بہت زیادہ ہے اگر پانی مل جاوے تے میں انہاں کوفیاں تے شامیاں نوں دساں مولا حسین فرمایا ذرا میری زبان چوسے نا جو زبان چوسی ہے مولا علی اکبر نے آدن بابا میری تواڈی زبان تے میرے نال وی ڈھیر سخت سمجھا حسین دی یہ وجہ ہے کہ مولا حسین نے فرمایا کہ میرے منن والے جدن تانوں ٹھنڈا پانی ملے پیون تو پہلے میں حسین دی پیاس یاد کریا پیاس عام نہیں گرمی شدید آئی تے شیطان بیٹھا کہ اتنا امتحان پیا کامیاب ہونا اتنا امتحان کامیاب ہو رہے شیطان نو آئی کہ امتحان کامیاب ہو رہے شیطان ہوئے ابلیس جس نے اللہ نو آکھیا آئی کہ میں اولاد آدم نو گمراہ کرے سا اس نے حتیٰ کہ حضرت آدم علیہ السلام نے گیم پا لے ترک اسی گناہ تا نہیں آخر دے ترک اولا تا ہو گیا 300 سال 350 سال روندے رہے حضرت آدم علیہ السلام نے جس نے گیم پا لے ایسا کیا اتھے جے حسین جس امتحان کامیاب ہو رہے ہیں کدی اتنی گرمی ہو جاوے نا کئی سورج تپش چا جاوے جو حسین دا امتحان کامیاب نہ تے گل ابلیس دی آواز مولا حسین وی سن لئی تے مڑ مولا حسین نے جواب کیڑا دتا بس ہن میرے تے توجہ دیونی ہے میں جو جواب تے میں شیر دس مولا حسین ابلیس نو جواب پہ دیندا سن گال ملے Sure.
نو پیا دے پر پھر بیان پیا کرے نا مولا حسین کیا دے سن گال بڑے فنا کی تہ میں اترنے نہیں دیا مجھ کو